إنك ميت وإنهم ميتون۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، بے شک تسی فوت ہونے والے ہو، اور یہ لوگ بھی فوت ہونے والے نے۔ ہما قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام المرسلین، امام المجاہدین، رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ حضرات ذی وقار، ماہ ربیع الاول ایک ایسا مہینہ کہ جدے اندر آمنہ دلال دنیا تے آئے بھی نے اور دنیا تو تشریف لے بھی گئے۔ 9 ربیع الاول نو مصطفیٰ دنیا تے جلوہ گر ہوئے۔ 63 سال زندگی بسر کر کے آقا دنیا کا سفر مکا کے اپنے اللہ دے حضور پیش ہو گئے۔ مدینہ طیبہ دے اندر اس دن دی کیفیت بڑی غمناک اور بڑی دردناک سی۔ جدن آمینہ دے در یتیم علیہ السلام دنیا تو تشریف لے گئے، اور نبی پاک دی ذات پاک دے موت آئیے، قرآن اس بات دی گواہی دے رہے ہیں۔ بعض لوگ نبی پاک واسطے موت دا لفظ بے ادبی سمجھتے نے، توہین سمجھتے نے۔ اگر توہین یا بے ادبی دا لفظ ہوندا تو اللہ پاک قرآن اندر ذکر نہ فرماندے۔ ہر انسان دی، ہر فرد و بشر دی قسمت اندر او دے مقدر اور نصیب اندر اللہ نے موت لکھ دیتی ہے۔ موت انہوں آ کے رہنی ہے، موت تو مفر نہیں۔ آدم علیہ السلام دی بزرگی تو لے کے عیسیٰ پیغمبر دی جوانی تک جننے بھی نبی آئے نہیں، کسے نو موت دے کولو مفر نہیں۔ میرے آقا علیہ السلام اپنی موت کی طرف اشارہ فرماندے رہندے، اور خصوصاً آخری سال، آخری ایام، آخری دنوں دے اندر نبی پاک علیہ السلام نے اپنی موت کی طرف اشارہ بھی فرمایا اور کئی مقامات تے فرمایا۔ اور ویسے آپ اللہ دا قرآن تلاوت کر دے، قرآن دے اندر بھی آپ دی موت دا رب رحمان اشارہ فرما رہے ہیں۔ آئیے ذرا پیارے پیغمبر علیہ السلام دی وفات اور آپ دا سفر آخرت اج دے خطبہ جمعہ اندر تو صحابات دے گوش گزار کرنے ہیں، اور اس بات دا سانو علم ہو جائے کہ 12 ربیع الاول مدینے چکے دا گزرے ہے۔ ایک میرے تیرے بازارہ اندر ربیع الاول منایا گیا ہے، کیفیت ساڑھے شہران دی، پنڈا دی ایک ہی ہے۔ مدینے دی کیفیت 12 ربیع الاول نکی سی۔ آئی اللہ دا قرآن تذکرہ کر رہے ہیں۔ اللہ فرمانے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے ہو، قل ان صلاتی و نسکی و
ومحیای ومماتی للہ رب العالمین۔ اے میرے محبوب تسی اعلان فرما دیو ان صلاتی بے شک میری نماز و نسکی اور میری قربانی و محیایا تے میرا دنیا تے زندہ رہنا و مماتی تے میرا دنیا تو رخصت ہو جانا للہ رب العالمین۔ یہ سارا کچھ رب العالمین واسطے ہے۔ دے اندر بھی نبی پاک دی موت دا ذکر موجود ہے۔ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے انکا میتون، سونیا تسی بھی فوت ہو جانا ہے، تسی دنیا نو چھڑ کر کے چلے جانا ہے۔ جیڑے تواڈے مخالفین نے انہاں بھی سونیا دنیا تو چلے جانا ہے، پھر فیصلہ اللہ دی عدالت دے اندر ہوئے گا۔ قرآن دا ایک اور مقام ہے، اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا ماتا او قتل انقلبتم علی اعقابکم۔ اللہ فرماندے نے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، آپ تو پہلے بھی رسول دنیا تے آئے نے، وہ بھی نہیں رہے۔ آفائی ماتا، اگر آپ محمد علیہ السلام فوت ہو جانا او قتلا یا آپ نو شہید کر دیتا جائے، انقلبتم علی اعقابکم، کیا تسی آپ دے دین تو واپس مڑ جاؤ گے، یا تسی نبی دے دین تو اپنیاں ایڈیاں تو پھر جاؤ گے؟ یعنی اللہ دے قرآن دے اس مقام تو بھی پتہ لگیا۔ اللہ فرماندے نے نبی دے موت آ سکتی ہے، نبی نو شہید کیتا جا سکتا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام، یہ تے اللہ دا قرآن ہے، خود جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ آہستہ آہستہ صحابہ نال اپنی موت دا ذکر فرماندے رہندے۔ جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو یمن دا گورنر بنا کے بھیجے ہے، میرے آقا مبلغ بنا کے بھیجن نے، تے آقا آپ بھی معاذ دے نال نال چل دے جا رہے ہیں۔ معاذ سواری تے بیٹھے نے، نبی پاک نے سواری دی مہار پھڑی ہے، تے آمینہ دے لال علیہ السلام گلاں باتاں کر دے جا رہے ہیں، تے معاذ بن جبل نو میرے آقا سمجھا رہے ہیں، پیاریا میں تینوں اتھوں دا حاکم بنا کے بھیجن ڈیا ہاں، میں تینوں خطیب مقرر کر کے کلن ڈیا ہاں، اتھے جا کہ لوگاں نو اے مسئلے سمجھانے نہیں، انجن دے معاملات کرنے نہیں۔ حضرت معاذ فرماندے نے اللہ دے پیغمبر تسی پیدل چلن رہے ہو، میں سواری تے بیٹھا، آقا تسی سواری تے بیٹھ جاؤ، میں نال نال چل لینا۔ تے میرے آقا نے اپنے امام خطیب دا احترام کر کے دسیا ہے، میرے آقا فرماندے نے تو معاذ سواری تے رہ، محمد اج تیری سواری دی مہار پھڑ کے چلے گا۔ سبحان اللہ، میرے آقا جا رہے ہیں، تے نال نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے معاذ
بس اگلے سال تو آویں گا، ہو سکتا ہے مررتا بے قبری و مسجدی، تینوں میری قبری ویکھن نو نصیب ہوئے، تینوں میری مسجد ویکھن نو ملے۔ مہاجرہ کے دل نو بڑی مشکل سمجھا کے نبی پاک تو دور جا رہا سی، معاذ رون لگ پے، سونیاں کیویں دیاں گلاں کر رہے ہو، سونیاں کیویں دیاں باتاں کر رہے ہو، لوگو دنیا دا مشکل ترین الوداع میرے آقا نے معاذ نو کیتا ہے، تے معاذ نبی نو الوداع کر کے چلے گئے نے، یمن پہنچ گئے نے۔ سال گزرے ہیں، معاذ واپس آئے میں، مدینے وچ آمنہ دلال دا چہرہ نہیں دسدا، نبی پاک دی ہوئی مسجد تے نبی پاک دا حجرہ تے اس حجرے اندر آمنہ دلال اج من من مٹی تھلے دفن ہو گیا میں۔ نبی پاک نے آپ اپنی موت دا اشارہ فرما دیتا ہے تے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک بی بی آئی میرے آقا کو کوئی مسئلہ لے کے آئی ہے، کچھ سوال کرن واسطے آئی ہے، میرے آقا علیہ السلام فرماتے نے بی بی کل آ جائیں، کل تیرا مسئلہ ویکھاں گے، تے کہن لگی سونیا جے میں کل آواں تے تسی کل نہ ہوو تے پھر میں کی کراں گی، یعنی بی بی بھی کل کر گئی کہ سونیا کل نو تواڈے تے موت آ سکدی ہے۔ میرے آقا فرماندے نے پھر میرے ابو بکر کو آ جائیں، ابو بکر تیرا مسئلہ حل کر دے گا، یعنی صحابہ دا عقیدہ ہے کہ اللہ دے پیغمبر تے موت آ سکدی ہے۔ تے میرے آقا ایک دن آمنہ دلال علیہ السلام صحابہ نو فرمان لگے، اے میرے صحابہ تسی میریاں زیارتاں کر لو، مینوں راج راج کے ویکھ لو، میرے کولو دین اسلام دے مسئلے پوچھ لو، ایک وقت آئے گا تسی درم و دینار خرچ کر کے پھر بھی میرا چہرہ نہیں ویکھ سکو گے، تسی کوشش کرو گے اسی مال دولت خرچ کر کے نبی پاک دے چہرے دیاں زیارتاں کر لئیے، تسی زیارتاں نہیں کر پاؤ گے، میں تانوں نظر نہیں آواں گا۔ آخری حج میرے آقا علیہ السلام دی زندگی دا پہلا بھی ایک ہے تے آخری حج بھی ایک ہے، تے آقا علیہ السلام فرماندے نے خذو انی مناسککم، اے میرے صحابہ میرے کولو حج دے طریقے چنگی طرح یاد کر لو، حج دے طریقے سکھ لو، لعلی لا احج بعد عامی ھذا، ہو سکتا ہے شاید اس حج تو بعد میں حج نہ کر سکاں، ہو سکتا ہے ساڈیاں تواڈیاں دوبارہ ہن ملاقاتاں نہ ہو جان، لہذا سکھ لو مسئلے۔ ربیع الاول دے مہینے تو ایک دن پہلا ایک دو دن پہلا میرے آقا مدینے باہر گیا نے، ایک صحابی دا جنازہ پڑھا کے آ رہے نے، واپسی تے میرے آقا دے سر نو درد ہون لگ پیندی ہے، ادھر اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دے سر نو بھی درد ہے، اما عائشہ فرماندیاں نے اللہ دے نبی میرا سر بھی درد ہو رہا ہے، آقا فرماندے نے میرے سر نو بھی درد ہو رہا ہے، تے جگہ دے پیر فرماندے نے عائشہ اگر تمہیں محمد دی زندگی اندر فوت ہو جائیں میں آپ تینوں غسل دیواں، میں آپ تینوں کفن پہناواں، میں ہتھی تینوں دفن کر دیواں، ایسا تیرا کی خیال ہے اس بارے؟ تے اما عائشہ فرماندیاں نے آہو اللہ دے نبی تسی تے چاہندے ہو میں مر جاواں، میری جگہ کوئی اور بیوی لے کے آ جاؤ۔ ماں عائشہ نو کی پتہ سی آج دے بعد پیار محبت والیاں گلاں دوبارہ سنن نو نہیں ملنیاں۔ آمنہ دلال ان دوبارہ اس طرح خوش کبھی نہیں فرمان گے، نبی پاک بیمار ہو جاندے نے، ایک درد
تے سر مرض الموت بن جاندا ہے۔ آمنہ دے در یتیم علیہ السلام بیماری دی کفیت اندر وقت گزار رہنے، نبی پاک علیہ السلام مختلف آپ دے 9 گھر نے، آقا کدی کیڑے گھر کدی کیڑے گھر، تے میرے آقا علیہ السلام اکثر پوچھیا کرتے میں کل کدھر ہوواں گا، کل میری واری، کل میرا دن کس گھر اندر ہے۔ صحابہ اور ازواج مطہرات سمجھ گئیاں اللہ دے پیغمبر اما عائشہ دے حجرے وچ جانا چاہندے نے، او حجرہ جتھے اللہ دا قرآن نازل ہوندا ہے، اما عائشہ دا بستر او بستر ہے جدے اندر اللہ اپنے قرآن نو اتاریاں کردے سی۔ آقا فرماندے نے میں عائشہ کول کدوں جاواں گا، ساریاں نے راضی ہو کے اجازت دے دیتی ہے۔ اللہ دے پیغمبر تہاڈا جتھے دل کردا چلے جاؤ۔ میرے آقا حجرہ عائشہ وچ آ گئے نے، ایتھے آقا آرام کر رہے نے، اور ربیع الاول دا مہینہ آ گیا تے آمنہ دے لال علیہ السلام اما عائشہ دے حجرے وچ منتقل ہو گئے نے۔ اما عائشہ فرماندیاں نے کدی کدی نبی پاک دے غشی طاری ہو جاندی، آقا بے ہوش ہو جاؤندے تے میں نبی پاک علیہ السلام نو دم کر دی، میں قل هو اللہ پڑھ کے، قل اعوذ برب الفلق پڑھ کے، قل اعوذ برب الناس پڑھ کے میں نبی پاک علیہ السلام نو دم کرنیاں۔ چلدے چلاندے وفات تو پہلے یعنی بدھ دا دن آ جاندا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو بخار بڑی شدت اختیار کر گیا ہے، اتنا بخار آیا ہے، صحابہ دے نے ایک موٹی چادر نبی پاک دے دیتی ہوئی ہے، ان دے اتے بھی ہاتھ نہیں رکھیا جاندا، اتنا تیز آمنہ دے لال نو بخار ہو گیا ہے۔ آقا فرماندے نے 7 مختلف کنویاں دا پانی جمع کیتا جائے، پانی جمع کر دیتا گیا، ایک طبی ترکیب مصطفیٰ دی، نبی پاک نو ایک ٹب اندر بٹھا دیتا گیا، صحابہ اوپر پانی بخار میں بخار دی حدت کچھ کم ہو جاندی ہے۔ میرے آقا فرماندے نے بس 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 کر دیو، نبی پاک علیہ السلام نے غسل فرما لیا ہے۔ آقا مسجد وچ آ گئے نے، بدھ دا دن تے آقا منبر تے پہ گئے نے، تے آقا فرماندے نے ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے، میرے صحابی اللہ نے انہوں اجازت دیتی ہے، وہ چاہے تے دنیا تے رہ لوے، چاہے تے اپنے رب نال ملاقاتاں کر لوے۔ اللہ طرفوں اس بندے نو اجازت مل گئی ہے۔ اللہ اکبر، اللہ صدیق نے گل سن لے، ابو بکر رون لگ پہنے، میرے آقا دے یار فرماندے نے ابو بکر نبی پاک تے کسے عام بندے دی گل کر رہے سی تے تو ایویں رون لگ پیا، فرمایا اے میرے یارو بھلا آمنہ دے لال تو علاوہ کیڑا بندہ ہو سکتا ہے جنہوں اللہ اجازت دے دینا، جنہوں اللہ موت و حیات اندر اختیار دے دینا، یہ تے آمنہ دے لال دی ذات ہو سکتی ہے۔ آج میرے آقا نے اپنے آپ نو قصاص واسطے پیش کر دیتا ہے، میرے آقا جی میں جان دیاں تیاریاں ہی فرما رہے ہیں، صحابیوں کسے نے میرے کولو کوئی بدلہ لینا ہوئے، کسے نو میں کوئی دکھ دیتا ہوئے، آؤ آج میں محمد کولو بدلے لے لو، آج میرے کولو اپنے حساب پورے کر لو، بھلا کی دی مجال ہے نبی کولو بدلے لین دی۔ ایک صحابی آندھا جی میں بدلہ لینا چاہنا، لوگ مجمع صحابہ پریشان نے، ایک کون ہے جیڑا نبی پاک کولو بدلہ لینا چاہتا ہے، نبی پاک فرماندے نے آ یار بدلہ لے لے، کہنے لگا جی یہ جو بدلہ نہیں لواں گا، میدان جنگ اندر صف دے دوران تساں مینوں چھڑی لگائی سی تے مینوں تکلیف ہوئی سی، میرا جسم اسلے ننگا سی، میں قمیض نہیں سی پائی ہوئی، میرے آقا نے
اپنا کرتا مبارک پچھان کر دیتا ہے. صحابی آ رہے ہیں میرے مصطفیٰ دے کول آگے بدلا کی لینا. نبی دے جسم نال اپنا جسم لگا دیندا ہے. آقا دے جسم نو بوسے دے رہے ہیں. او یار تو تے بدلے لینا آیا سے آندا بدلے کا دے. میں تے اے سوچ کے نبی دے جسم نال لگ گیا. اللہ میرے جسم دے بھی نبی دے جسم دی وجہ تو جہنم دی آگ نو حرام کر دے وے گا. علامہ شہید آکھیا کر دے سی کاش اسی پتھر ہوندے جنہ تے نبی پاک چلیا کر دے. نبی دے قدماں نو بوسے دے لیندے. کاش اسی کپڑیاں دیاں او ٹاکیاں ہوندے جنہ نو جلا کے راکھ بنا کے اماں خدیجہ نبی پاک دے زخماں تے رکھ دی. اللہ اکبر اللہ. نبی پاک علیہ السلام نو ویکھ کے اسی اپنی آنکھاں تے جہنم دی آگ نو حرام کر لیندے. میرے آقا فرماندے نے صحابیو میرے انصاریاں نال پیار کریا جے, انصاریاں نال محبت کریا جے. انہاں دے میں محمد دے بڑے احسان نے. اے آج دا دینی ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. لوگو اللہ پاک یہودیاں عیسائیاں تے لعنت کرے. انہاں نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا ہے. کہ میرے آقا مسجد جا کے منبر تے پہ کے بدھ والے دن وفات تو 5 دن پہلے اے گلاں ارشاد فرما رہے ہیں. تے نبی پاک علیہ السلام گھر چلے گئے نے. پھر نبی پاک جمعرات نو مسجد آئے نے. آقا نے قبر دے متعلق کچھ ارشاد فرمایا. تے نبی پاک فرماندے نے یہودیاں نو جزیرہ عرب تو باہر کڈ دتا جاوے. نبی پاک علیہ السلام نے بھی گل کیتی جمعرات نو جیڑے تواڈے کول وفد آندے نے سفیر ہوندے نے انہاں دی عزت جی کریا جویں میں محمد کرنا صلی اللہ علیہ وسلم. نبی پاک فرماندے نے کاغذ قلم لے آؤ میں کچھ لکھا دیواں تانوں. تے نبی پاک دے صحابہ نے سمجھیا آقا دکھ وچ نے, آقا تکلیف اندر نے, کی نبی نو تکلیف دینی ہے. صحابہ نے سونیا ساڈے کول اللہ دا قرآن ہے تے صحیح ہے, ساڈے کول تواڈی حدیث دا علم تے ہے ہی صحیح ہے, اے سانو کافی نے. سونیا تساں تکلیف نہ کرو. اللہ یہ دن بھی گزر جاندا. جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نبی پاک علیہ السلام ہن اگلا دن ہویا جمعے دا دن بھی گزر گیا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہفتے نو یا اتوار دے دن آقا مسجد دے وچ آئے نے. ظہر دی نبی پاک نے نماز پڑھائی ہے. اس نماز تو بعد میرے آقا کو پھر مسجد وچ نہیں آیا جا سکیا. اللہ اکبر اللہ. میرے آقا ایک دن مسجد وچ آنا چاہتے نے. آمنہ دلال علیہ السلام نے وضو کیتا, پھر غشی طاری ہو گئی ہے, پھر ہوش آیا, پھر غشی طاری ہو جاتی ہے. آقا پوچھتے نے عائشہ کیا میرے صحابہ نے نماز پڑھ لی ہے کہ کوئی نہ؟ نہیں اللہ دے پیغمبر وہ تے تہاڈا انتظار کر رہے نے. تے آمنہ دلال فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس, مرو ابا بکر فلیصلی بالناس. ابو بکر نو آکھو لوگاں نو جماعت کرا دے وے. اما عائشہ فرماندیاں نے میرے ابو نرم طبیعت دے مالک نے تہاڈا مصلی خالی ویکھن گے تے نماز نہیں پڑھا سکن گے. تسی عمر نو کہہ دیو نماز پڑھا دے وے. آقا فرماندے نے تکرار نہ کرو. ابو بکر نو
آکھو نماز پڑھا دے وے اور نبی پاک زندہ بھی نے ہے بیمار نے حجرے دے اندر نے نمازاں ابو بکر پڑھا رہے نے جماعتاں صدیق کرا رہے نے ایک دن ہویا صبح صبح دا ٹائم ہے جناب میرے آقا فجر دے ویلے ابو بکر جماعت کرا رہے نے نبی دے یار پیچھے سما بن کے کھڑے نے نبی پاک علیہ السلام نے حجرے دا پردہ ہٹا کے پیشاں کیتا میرے مصطفیٰ اپنے صحابہ نو ویکھ رہے نے تے صحابہ چوں کئیاں دی نظر نماز اٹھ کے نبی دے چہرے وال پہ گئی آندے نے بھی لگدا سی نبی دا چہرہ جویں ریل تے اللہ دا قرآن کھلیا پیا ہوندا ہے انج نبی دا چہرہ خوبصورت ہے ابو بکر نے بھی پیچھے ہٹنا چاہیا انج لگدا ہے توجہ صحابہ دی تو انج لگیا جویں آقا آ گیا نے میرے آقا نے پردہ سٹ دیتا آقا پیچھے ہو جاندے نے او میاں 12 ربیع الاول بھی آ گیا مدینے چ پھر 12 ربیع الاول آ گیا او دن آ گیا ان صلاتی و نسکی و محیای و مماتی جڑا دن آقا نماز تہجد اندر منگیا کردے سی اللہ دے کولوں دعا کریا کردے سی میرے آقا علیہ السلام اج آقا آخری دن تے صحابہ نو دس رہے ہیں اے میرے صحابہ ہن ایک مسئلہ یاد کر لو نبی پاک فرماندے نے اللہ نے میرے تے نبوت و رسالت دا سلسلہ ختم فرما دیتا ہے میرے بعد ان کوئی نبی نہیں آ سکتا میرے آقا نے یہ بھی مسئلہ دسیا رکوع اور سجدے اندر قرآن کی تلاوت نہیں کر سکتے یہ مسئلہ بھی میرے آقا نے آخری دن دسیا پھر میرے آقا علیہ السلام دے بارے ہوندا ہے اما عائشہ بیان کر دیا نے دخل علینا عبد الرحمن ابن ابی بکر فرمان دیا نے میں نبی پاک دے کول بیٹھیاں میرا ویر عبد الرحمن بن ابی بکر آ گیا ہے بابی یادی سوا کن میرے ہاتھ دے اندر میں ان دے بھائی دے میرے بھائی دے ہاتھ اندر مسواک ہے تے نبی پاک بار بار مسواک وال ویکھن ڈیا نے میں سمجھ گئی آقا مسواک کرنا چاہ رہے نے آخری سنتاں دے وچوں اے بھی سنت ہے میرے پیغمبر دی مسواک کرنا آپ فرماندے نے مسواک منہ دی پاکیزگی دا ذریعہ اور اللہ دی رضا دا ذریعہ ہر نماز نال نبی پاک مسواک کر دے فرمایا اگر مینوں امت مشقت دا ڈر نہ ہوندا لا امرتهم بالسواک مع كل وضوء میں انہاں تے ہر وضو نال مسواک نو لازم قرار دے دیندا نبی پاک دی بیوی اما عائشہ نے حضرت عبد الرحمن کولوں مسواک پکڑی ہے اونوں نبی تو کے تے نبی پاک نو دے دیتا ہے آقا انہوں نرم کرنا چاہندے نے لیکن کمزوری تے نقاہت دی وجہ کر کے نبی پاک مسواک نہیں چبا سکے اما عائشہ نے پھاڑ کے نا مسواک نو اپنے دنداں نال نرم کیتا ہے تے نبی پاک نو دے دیتی ہے آقا نے دھوتی نہیں ہے اسی طرح ہی اپنے منہ پاک وچ داخل کر لئیے تے اما عائشہ فرمایا کر دیاں سی اللہ دے میرے تے احسان تے بڑے بڑے نے انہاں احساناں چو ایک یہ بھی احسان ہے آخری ویلے اللہ نے میرا تے نبی پاک دا لعاب بھی جمع فرما دیتا ہے میرے آقا علیہ السلام زندگی دے آخری ایام آخری دن چل رہے ہیں اما فاطمہ الزہرا رضی اللہ تعالی تعالیٰ عنہ میرے مصطفیٰ دی سب تو چھوٹی بیٹی آ جاندیاں نے نبی پاک نے اپنی دینوں بلایا تے نبی پاک علیہ السلام نے کن وچ کوئی گل کی دی اما جی رون لگ پئیاں نے پھر بلایا پھر کن وچ ایک گل دسی اما جی مسکرا پئیاں نے اما بعد اندر پوچھیا فاطمہ بیٹا ادن کیڑی گل سی ایک وارا روئی سے تے ایک وارا ہس پئی سے اج او مسئلہ تے دس گل تے دسنا فرماندیاں نے ماں جی او
ادھر نبی پاک علیہ السلام نے میرے ابا جان نے مینوں قریب کر کے نا جڑی گل پہلوں دسی سی فرمایا فاطمہ اج میریاں تے تیریاں جدائیاں دا وقت آ گیا ہے آج اسیاں علیحدہ علیحدہ ہو جاواں گے تے دھی نے جس لے گل سنی تے رو پئی اچھا بیٹا ہسی کادے تو سے فرمایا مینوں میرے ابا جان نے فرمایا سی فاطمہ میرے خاندان اندروں سب تو پہلے تیری میری ملاقات ہوئی گی یعنی اس تو بعد تو میرے نہ مل جائیں گے ایک گل سن کے تے میں ہس پئیاں خیر اماں فاطمہ الزہرا نہ ملاقات ہوئی ہے تے انج حدیث پاک دے اندر ہوندا ہے اماں فاطمہ نبی پاک دے کول بیٹھیاں نے باہروں دروازہ کھڑکے آواز آ رہی ہے بوا کھڑکے اماں فاطمہ اٹھ گئیاں نے جا کے ویندیاں نے تے بندہ نظر کوئی نہیں آوندا جا کے ویکھیا دروازے تے کوئی بندہ نظر نہیں آ رہا اماں فاطمہ پھر آ کے پہ گئیاں پھر بوا کھڑ کے آ گئیاں بندہ پھر کوئی نہیں نظر آوندا بیٹا کون ہے باہر کون ہے دروازے تے ابا جی کوئی عربی ہوئے گا کوئی دیہاتی ہوئے گا یا کوئی صحابی ہوئے گا پر نظر نہیں آ رہا آقا فرماندے نے اے میری بیٹی فاطمہ آج تیرے ابو دے دروازے تے کوئی عربی نہیں آیا کوئی دیہاتی نہیں آیا کوئی صحابی نہیں آیا آج وہ آیا جڑا بچیاں نو یتیم کر جاندا ہے آج تیرے ابو دے دروازے تے وہ آیا جڑا کدی بھی خالی موڑ کے نہیں جاندا اللہ اکبر اللہ میرے آقا علیہ السلام کو جبریل آ گیا سونے آنی اے بار اسرائیل کھڑا جے آیا جے تواڈی روح قبض کرن واسطے آیا جے تے رب والوں سونے ہو تانوں اختیار ہے اگر اللہ دی ملاقات چاہندے ہو تے پھر آ جاؤ جے نہیں تے سونیا پھر اے جان نہیں کڈ سکدا تواڈی اجازت نال اندر آئے گا اللہ اکبر اللہ اما فاطمہ پریشان نے پتہ ہی نہیں باہر کون آیا ہے میرے آقا فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائی اے یتیم جو کردہ پالا آج کرن تو سانو آیا ماپیاں کولوں بال آیانے لہجہ زور لگا کے آج حسن حسین آیانے میتھوں جدا کرامن آیا آج عائشہ حفصہ زین بتائی بیوہ کر دکھلاسی آج مینوں تینوں بیٹی پیاری وقت بٹھا من آیا تے کون آیا تیرے ابو دے دروازے تے اے آباد کو نیندائی قبراں اے آباد کو نیندائی قبراں تے شہر کراں اجاڑے موت پیالہ پلاوے سبنا اج مینوں پلاون آیا بیٹی اج تیرے ابو دے دروازے تے ملک الموت آ گیا ہے ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون میرے آقا علیہ السلام نے اجازت دے دیتیاں نے تے کل اور بھی سن دے جایا جے ادھروں حسن و حسین آ گیا نے رضی اللہ تعالی عنہ تے میرے آقا علیہ السلام انہاں بھی پیار فرما رہے نے سبحان اللہ تے اما عائشہ اسی انتظام
دے اندر نبی پاک نے لشکر اسامہ دی روانگی دا حکم بھی دے دیتا ہے. ادھروں نبی پاک نو میری تواڈی اما جان عائشہ صدیقہ دم فرما رہی نے. نبی پاک تے دم کردیاں نے, معوذتین پڑھ کے دم کر رہی نے. تے میرے آقا علیہ السلام نے اما عائشہ دے ہاتھ پھڑ لے نے, فرمایا عائشہ بس کر دم دے ویلے مک گیا نہیں, ہن دم دے ٹائم ختم ہو گیا نے. اما عائشہ فرماندیاں نے نبی پاک دا آخری دن تے نبی پاک پڑھتے نے پہ لا الہ الا اللہ ان للموت سکرات. میں تے تاریخ اندر بھی پڑھ کے آیا. اما عائشہ آخری رات میرے محبوب دی سوموار دا دن صبح ہون والا ہے, رات دا ویلا تے کائنات دے پیغمبر دے گھر دا دیوا بجھ گیا ہے, دیوے چ بالن واسطے تیل بھی کوئی نہیں. اما عائشہ فرماندیاں نے میں ہمسائی کولوں تیل ادھارا منگ کے تے دیوے وچ بال کے دیوا جلا دیتا, اس نیت نال جلایا ہوئے گا آج میں اپنے محبوب شوہر دا دیدار رج کے کر لاں, پھر شاید چہرہ مینوں میسر نہ آ سکے. میرے آقا علیہ السلام تے نزا دی کفیت جداری ہو گئی ہے. آقا فرماتے نے لا الہ الا اللہ ان للموت سکرات. بے شک موت دیاں بڑیاں سختیاں ہوندیاں نے, موت دی بڑی تکلیف ہوندی. آقا یہ جملے پڑھ رہے نے, معلوم ہویا موت دی تکلیف نبی پاک تے بھی آئی ہے. تے نبی پاک علیہ السلام ان گرگرے دی حال جنوں آندے نے نا جان ایتھوں تک آ گئی ہے. تے اس ویلے میرے نبی نے کی فرمایا ہے, اوے بازار سجان والے ہو, پگڑے پان والے ہو, سانو ساڑن واسطے آخرت اپنی برباد کرنے والے ہو. اس ویلے میرے آقا نے فرمایا سی الصلاۃ. وہ لوگوں اپنی نماز دا خیال کرے آجے, نماز دی حفاظت کرے آجے. آخری ویلے نبی پاک دی جان آفرین دے حوالے ہون لگی ہے. زبان تو ایک کلمے نے میری امت دے لوگوں نمازاں دی فکر کرے آجے. میلاد دے نام تے ساریاں خرافات تساں کیتیاں, لیکن نہیں کچھ کیتا تے اللہ دے گھراں آباد نہیں کیتا, نبی دی آخری وصیت تے تساں عمل نہیں کیتا. میرے آقا نے آخری ٹائم میں سی فرمایا اور میرے جان تو بعد بازار سجا دے آجے, چڑیاں لگا دے آجے, لٹاں لگا دے آجے. نبی نے نہیں سی آکھیا کیک کٹے آجے. نبی آخری وقت وصیت نہیں کر کے کہنے گلیاں بازاراں نو سجا دے آجے, لنگر پکا دے آجے. نانا نبی دی آخری وصیت یاد رکھو. کوئی اگر نبی نال محبت دا دعویٰ کرتے ہو, محبت دا دم پڑھتے ہو تے آخری گل یاد کرو. پیغمبر فرماتے نے نماز دا خیال کرے آجے. الصلاۃ وما ملکت ایمانکم. نماز دا خیال اپنے ملازمین دا خیال کرے آجے. نبی پاک علیہ السلام دی ٹک ٹکی بند جاندی ہے تے آقا علیہ السلام پڑھتے ہیں انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. آخری جملہ اما عائشہ نے نبی پاک دے ہاتھ پھڑے ہوئے نے تے نبی پاک دی زبان 12 ربیع الاول دا دن تے نبی پاک دی زبان دا جملہ کیڑا اللہم اغفر لی, اللہم اغفر لی والحقنی بالرفیق الاعلی, اللہم بالرفیق الاعلی. اللہ مینوں نیک اچھے بلند لوگاں دا ساتھ نصیب فرما دینا. آج جملہ پڑھیا رفیق الاعلی تے آئے نے, نبی پاک دے ہونٹ بند ہو گئے نے, ہاتھ نیچے آنا شروع ہو جاندے نے تے نبی پاک علیہ السلام ہاتھ نیچے آئے نے. اما عائشہ فرماندیاں نے آخری
آخری پیغام آ گیا، میں سمجھ گئی نبی پاک تے آخری پیغام آ گیا تے نبی پاک دے جسم دا بھار مینوں اپنے جسم تے محسوس ہون لگ پیا۔ بیٹھے کچنے اما عائشہ دی گود اندر میرے آقا نے اینڈ ٹیک لگائی ہے، بیمار بندے نو جی میں بندہ او دے پیچھے بہ کے اپنے جسم نال ٹیک لگا لیندا ہے۔ اما عائشہ دا بیان حدیث وچ پڑھے ہے، اما جان فرماندیاں سی توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی و فی یومی و بین سحری و نہری وَإِنَّ اللَّهَ جَمَعَ بَيْنِي رِيقِي وَرِيقَهُ۔ اما فرماندیاں نے جدر نبی پاک دنیا تو گیا نے ادھر گھر بھی میرا سی، ادھر دن بھی میرا سی تے نبی پاک نے میرے سینے نہ ٹیک لائی سی تے مینوں نبی پاک دا بھار جسم تے محسوس ہو لگ پیا۔ میں سمجھ گئی عائشہ آج تو آج تیرا سہاگ لٹ گیا ہے، عائشہ آج تو بیوہ ہو گئی ہے۔ بلال دے آقا دنیا تو چلے گیا نے فرماندیاں نے میں ہمت کر کے اٹھی، مسجد دے اندر سے آبا بہ کے انتظار کر رہے ہیں۔ میں نے کہا مسلمانوں قد مات نبیکم قد مات نبیکم، وہ کتا مشکل اعلان اما عائشہ نے کیتا ہوئے گا قد مات نبیکم، آگی 12 ربیع الاولی قد مات نبیکم، جس لئے پکڑے پاریا ہونے صحابہ دا بھی کدی 12 ربیع الاول ویکھیا کرنا، جس لئے آواز سنی صحابہ نے مسجد چوں کہ نبی پاک فوت ہو گئے نے، ٹکران نکل گئیاں صحابہ رون لگ پیانے اللہ اللہ تے نبی پاک علیہ السلام دے یاراں چوں صدیق رضی اللہ تعالیٰ عنہ جا رہے سے نبی پاک نو مل کے نا اجازت لے کے اپنی دوسری رہائش مدینے تو باہر جا رہے ہیں۔ بندہ راج ملیا صدیق کی در جا رہے ہیں، جی میں تجھے گھر جا رہے ہیں، میں نبی پاک کو ہو کے یہاں گیا۔ فرمایا صدیق واپس مڑاؤ، اللہ دے پیغمبر جدائیاں دے کے چلے گیا نے، نبی پاک رحلت فرما گیا نے، صدیق آئے نے سیدھا بیٹی عائشہ دے حجرے دے اندر آئے نے، میرے نبی علیہ السلام دے چہرے دے اما عائشہ نے ایک یمن دی سفید رنگ دی چادر پا دیتی ہے، آکے انہوں چکیا، آکے محبوب خدا دے چہرے دے بوسا دے رہنے، صدیق رو رہنے، میں کیویں جشن مناواں 12 ربیع الاول، نبی پاک نے تے فرمایا سی میں تواڈے واسطے والد دی منندا، میں تواڈے واسطے باپ دا مقام رکھنا۔ نبی پاک ساڈے نبی بھی نے، آقا ساڈے رسول بھی نے، آقا میرے ویر بھی نے تے آقا میرے روحانی باپ بھی لگ دے نے، آقا ساڈے سارے دے روحانی والد دا مقام رکھ دے نے۔ جتنا منہ دے لال چلے جان، جتنا اما عائشہ رو رہی ہوئے، اما حفصہ سبحاری ہوئے، نبی دے سارے یار رو رہے ہونے، بلال رضی اللہ تعالیٰ عنہ سامان چک لیا، نبی دی تدفین تو بعد مدینہ چھڑ کے جا رہے ہیں، اور نہ کیا بلال تو تے نہ دکھ دے کے جا، بلال تو تے نہ جدائیاں دے کے جانا، فرماندے نے میں مدینے وچ رہ کے ان کی کرنے، اگے میں نبی پاک نو ویندا سا، اگے مدینے دیاں گلیاں چ مینوں آمنہ دا لال نظر ہوندا سی، ہن مینوں آقا نظر نہیں ہوندے، میں رہ کے کی کرنا چھٹی اذان بلال پیارے تے چھڑیا شہر مدینہ، چھٹی اذان بلال پیارے تے چھڑیا شہر مدینہ، رخصت ہو کر شام ملک وچ تے پایا کفن دفینہ۔ حضرت عمر جلالی ہو گیا، آندے نے
نبی پاک کو نیچے فوت ہوئے. صدیق نے بٹھایا سمجھایا پر سمجھن تو انکار کر دیندے نے. حضرت ابوبکر منبر تے آئے نے تے اللہ دا قرآن پڑھدے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل. نال صدیق نے خطبہ جڑا پڑھیا بخاری چ لکھے ہے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات. لوگ معبود فوت ہو گئے پر معبود زندہ ہے جڑا محمد دی عبادت کردا سی صلی اللہ علیہ وسلم. محمد دنیا تو چلے گئے نے جڑا اللہ دی عبادت کردا سی اللہ زندہ موجود ہے. ابو بکر نے خطبہ پڑھیا. عمر فرماندے نے قرآن سے آیت پہلوں بھی پڑھدے سا پر مینوں ایویں لگیا جویں ہنے ہی نازل ہوئی ہے. فرماندے نے میریاں لتاں نے بھار میرا چکن تو انکار کر دیتا تے میں زمین تے پہ جانا. ہن مینوں واقعی یقین ہو گیا اگے یہ عمر تلوار کٹ لئیے جڑا آکھے گا نبی پاک فوت ہوگا. حالے توقع ہی نہیں کر سکتے سی جڑا آکھے گا آقا چلے گا میں تلوار مار کے گردن جدا کر دے مانگا. صدیق دا خطبہ سنیا. صدیق نے نبی دی وفات تو بعد امت نو سنبھالیا جے. لوگوں صدیق نو گالا نہ کڈیا کرو. صدیق نے امت دے صحابہ دے ایمان نو سنبھالیا ہے. صدیق دا خطبہ سنیا تے عمر بھی بہ کے رون لگ پے. اللہ اکبر اللہ. اور مسئلہ زیر پاس آ گیا. نبی پاک علیہ السلام نو دفن کرنا ہے. قبر کتھے بنانی ہے غسل کیویں دینا ہے. غسل تے اتفاق ہویا مسئلہ دسیا. آقا نو کپڑے اتار کے نہیں غسل دینا. آقا دے لباس میں تو غسل دیتا جائے گا. غسل دے رہے نبی دے صحابہ علی عباس نال فضل نے رضی اللہ تعالی عنہ. نبی پاک دا جنازہ کون پڑھائے؟ نبی پاک دا جنازہ نہیں پڑھایا گیا. حجرے اندر 10 بندیاں دیاں ٹولیاں آندیاں نے میرے آقا تے درود پڑھدے نے نالے آخری دیدار کر کے روندے باہر جا رہے نے. اللہ اکبر. دے دفن کتھے کرنا ہے؟ فرمایا میں نبی پاک کو صدیق آندے نے مسئلہ سنیا سی. اللہ دا نبی جتھے فوت ہوئے انہوں اس مقام تے دفن کرنا چاہیے. جس چار پائی دے آقا سن چار پائی نو ہٹا کہ اتھے قبر کٹ دیتی گئی ہے. حجرہ عائشہ مسجد نبی بالکل مسجد نبی دے نال حجرہ عائشہ اس حجرے دے اندر میرے آقا نو دفن کر دیتا گیا ہے. نبی پاک علیہ السلام دی لاحد والی قبر بنا دیتی گئی ہے. بغلی والی جنگ زمین نو پہلے سیدھا کھو دیا پھر ایک سائیڈ قبلے والی سائیڈ دے لاحد بنائی جاندی ہے. اس قبر اندر میرے آقا نو دفن کر دیتا گیا ہے. نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے مغیرہ بن شعبہ مینوں ایویں لگدا جویں پیراں والے بند حالے نہیں کھولے. اللہ نے فرمایا جا کے تسی ویکھ لو قبر اندر. مغیرہ بن شعبہ قبر وچ اترے نبی پاک دے بند کھولے آقا دے پیراں دا بوسا لیا. فرماندے نے مسلمانوں گواہ ہو جاؤ میں آخری بندہ جن نبی پاک دے قدماں نو بوسا دیتا ہے. اور میرے آقا علیہ السلام تے مٹی پا دیتی گئی ہے. اور سونے سونے تے من مونے سونے سونے تے من مونے ویکھیاں بک جاوے قبراں دے وچ مٹی کھا گئی اج شکل نہ نظری آوے. مٹی پائی دے صحابہ دفن کر کے آ گئے نے. اور سونیا ایتھے محبتاں دے انداز بدل جاندے نے. دفن کر کے آئے تے صحیح مسلم بھی سن لو. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا پوچھ دیاں نے تے پتہ کی آندیاں نے ویا انسو اطابت انفسکم انتا التراب علی رسول اللہ. انس ویر تہاڈا کیویں جی کیتا ہے سبق بھر بھر کے میرے ابو تے
مٹی دے پا دیتے نے تہاڈا کیویں جی کیتا اطابت انفسکم تہاڈے نفس من گئے سی اس گل نو تہاڈا دل کر پیا سی تسا میرے ابو تے مٹی برابر کر دیتی ہے تسی تے اُتے واسطے جانا قربان کرنے والے سو اے انس بلال نبی تے یارو تسی نبی کتے چڑھ آئے ایسے سونے مکھڑے تائیں کیوں اندر خاک چھپائے سیتے ہے سو پاک نبی تو جان کول گمان دے پھر تسو کیویں یار یارانو اندر خاک چھپان دے سن سن زاری ذکر نبی دا اکھیاں نیر بہاول بولا چار تمامی اگوں اے جواب سناول میری بہن فاطمہ بس نہ رہ گیا کچھ اساڑے بس نہ رہ گیا کچھ اساڑے ورد گیا تقدیراں ہوش حواس گم ہو گیا دے بھول گیا تقریراں نبی پاک علیہ السلام دا بانگا بلال مدینہ چھڑ کے جا رہے ہیں مدینہ چھڑ دیتا مدینے تو چلا گیا کیوں آقا نظر نہیں ہوندے وہ نبی پاک دی سواری قصوہ نامی آقا دی ڈاچی 15 دن نبی دی وفات تو بعد زندہ رہی ہے اوے ملوانیوں توڑے نالو تے نبی دی سواری چنگی ہے جڑی 12 ربیع الاول تو بعد نہ کچھ کھاندی ہے نہ کچھ پیندی ہے گلیاں بازاراں چ پھرن ڈئی ہے لوکی اگے پٹھے رکھ دینے کوئی نہیں کھاندی لوکی اگے پانی رکھ دینے نہیں پیندی 15 دن مدینے دیاں گلیاں چ پھردی رہی ہے رولدی رہی ہوئے گی کہ تو سوار محمد لب جاوے صلی اللہ علیہ وسلم کہ تو مصطفیٰ میرا سوار لب جاوے 15 دنوں تو بعد نبی دی ڈاچی بھی فوت ہو جاندی ہے اللہ میرے آقا علیہ السلام مدینہ ویران ہو گیا ہے سیاپان دے سی ایک دن نبی پاک نے مدینہ روشن کیتا سی جتن آقا مدینے آئے سی ادھر مدینہ روشن ہو گیا سی جتن نبی پاک نے مدینے نو اندھیر کر دیتا او دن سی جدو آقا دنیا تو چلے گیا سی جلائل النبوہ اندر امام پیکی نے ایک روایت نقل کیتی ہے فرماندے نے 12 ربیع الاول مدینے دا دن جدن آمنہ دلال دنیا تو گیا میں پورے مدینے اندر اللہ دی طرفوں اندھیرا چھا جاندہ ہے اللہ دسنا کی چاندے ہو فرمایا دسنا چاہنا جدن نبی چلا جائے روشنیاں مک جاندیاں میں ادن اندھیرے ہو جاندے نے ادن دنیا تو روشنیاں مک جاندیاں میں حضرات اسی 12 ربیع الاول ایس کر کے نہیں مناندے کہ ساڑھے سامنے اماں فاطمہ دی کفیت ہے ساڑھے سامنے ساڑھے اماں عائشہ حفصہ زینب میمونہ جبیریہ روندیاں نظر ہوندیاں میں سانو نبی دا صدیق روندہ نظر آندہ ہے اماں عائشہ کہہ رہی ہیں ماتا نبیکم صدیق کہہ رہے ہیں انہ محمدن قدمات جتن اماں فاطمہ فرما رہی ہیں سبت علیہ مسائبو لو انہا سبت علیہ مسرنا لیالیا لوگو میرے ابے دے دنیا تو جان دی وجہ تو میرے تے انہیں کوئی غم ٹوٹ پیانے انہیں دکھ میرے تے آگا نے اگر سفید دنوں تے بعد دیتے جانے دکھ وہ بھی سیاہ راتاں دے اندر تبدیل ہو جان حضرات جتن نبی دی اولاد روئے نبی دی ازواج رون نبی دے سیاہ پر اہل بیت رون جتن نبی دے غم اندر اور رو رو کے ہلکان ہو جان
جان، انہاں نو اپنے ہوش و حواس بھول جان، اللہ دے فضل و رحمت دے نال اہل الحدیث اس دن غم تے محسوس کر سکدا ہے۔ اور سیدنا علی نے فرمایا سی سونیا اگر تساں سانو جزا فضا تو منع نہ کیتا ہوندا سونیا اینا روندے کہ ساڈی اکھاں دے آنسو وچ تسی لوگ کشتیاں چلا لیندے، پر آقا نے صبر دا حکم دیتا ہے، صبر کرنا ہے۔ نبی دی وفات جیسے دکھ دے بھی صحابہ نے صبر کیتا ہے، لیکن اکھاں دا آنا، اکھاں دا رو پینا، برس پینا اس صبر دے خلاف نہیں ہے۔ حضرات او 12 ربیع الاول مدینے چ جڑا آیا ہے بڑا صحابہ تے بھاری گزریا ہے، بڑا گراں گزریا ہے۔ نبی پاک علیہ السلام نو بعد دے اندر صحابہ کرام محدثین ام ایمن و دیگر صحابیات جس لئے آقا دا ذکر کر دے صحابہ رون لگ پیندے۔ نبی پاک علیہ السلام دے ایک دن یار بیٹھے نے، صدیق فرماندے نے آج کوئی قرآن دی تلاوت ہی بندہ سنا دے۔ ایک صحابی اٹھیا سورہ توبہ پڑھن لگ پیا، جس لئے اس مقام تے آیا نا اس یقولو لصاحبہ لا تحزن کہ نبی پاک مانا کیے، نبی پاک اپنے ساتھی کو فرما رہے سن تو غم نہ کر۔ صدیق آندے نے اللہ دی قسمیں انا صاحب ہو، اس ویلے نبی دا ساتھی میں سا ایک گل کی تھی، ابو بکر رون لگ پہ۔ صحابہ تے جدوں بھی نبی پاک کو یاد کر دے رون لگ پیندے۔ کدی میرے نبی دے یاراں نے اس انداز نال 12 ربیع الاول نہیں منایا، اس انداز نال بداراں نو نہیں سجایا۔ نبی دے یاراں نے بدار نہیں مسجداں سجائیاں نے، اللہ دے گھراں نو آباد کیتا ہے۔ جے نبی نال پیار ہے تے پھر مصطفیٰ علیہ السلام دی سیرت اپناؤ، نبی پاک علیہ السلام دے اعمال نو اپنائیے۔ سال بعد جھنڈیاں لگا لینا، لائٹاں لگا لینا، 1 2 4 دیگاں پکا لینا اور پورا سال نبی دی کسے سنت تے عمل نہ کرنا، مسجد دین اسلام نماز دے قریب نہ آنا، پھر سمجھئے کہ اسی حق ادا کر دیتا ہے۔ میرے محبوب آن اے حال ویکھن، اے شور شرابہ بازاراں دے اندر ویکھن، میرے مصطفیٰ غصہ کرن، آقا ناراض ہون، میرے مصطفیٰ دنیا تو گئے نے نماز دی وصیت کر کے گئے نے، اسلام نال دین نال جڑے رہنا، شریعت نال جڑے رہنا، آقا اس چیز نو دس کے گئے نے۔ حضرات میلاد منان والیاں چو آکھیا جاتا ہے جی ابو لہب نے بھی منایا سی، حضرات منایا ہوئے گا۔ قرآن اندر تبت یدا ابی لہب و تب، ہلاک ہو گیا ابو لہب، برباد ہو گیا، دو میں ہاتھ ٹوٹ گئے۔ مولوی آتا ہے جی ہتھاں چو جہنم وچ انہوں پانی پلایا جاتا ہے، رب آندے نے وہ ہاتھ میں برباد کر دیتے نے۔ میرے رب نو پتا سی 14ویں صدی دے مولویاں نے دی انگلا چو پانی دودھ پلانا ہے، رب آندے نے میں ہاتھ برباد کر دیتے نے، اور میں انہوں کلے نو نہیں ود فیملی جہنم دا بالن بنا دیتا ہے۔ منایا ہوئے گا انہیں جشن، اسی اوہ دا کلمہ نہیں پڑھ دے، اسی انہوں نہیں من دے، اسی انہوں رہبر نہیں من دے، منایا ہوئے گا ملاد، لیکن میرے صدیق نے کوئی جشن نہیں منایا بلکہ نبی دا مشن اپنایا ہے۔ انشاءاللہ صدیق نال فاروق نال جڑے کم اونا کیتے وہ اسی بھی کرنے ہیں، جڑے اونا نہیں کیتے اس دے باوجود جنت دے وارث بن گئے۔ اللہ میرا تو اڈا داخلہ نبی دے یارہ نال فرما دے، اللہ ساتھ ہونا دا نصیب فرما دے، اور قیامت دے دن ان صحاب دے نال، ان نبی پاک دے یارہ دے نال اللہ مصطفیٰ دا دیدار نصیب فرما دے۔ اللہ نبی پاک علیہ السلام دا جنت اندر ساتھی بنا دے۔ ایک صحابی کو ایک کسی عالم دین کو امام محدث کو سوال کیتا گیا، دسو کوئی جنت دے بارے ایسی گل دسو کہ جنہوں پڑھئے سنیے کہ ساڑھے دل چ جنت دا شوق پیدا ہو جائے۔ انہاں کیا وفیہا رسول اللہ، اس جنت چ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ساڑھی ملاقات آمنہ دلال نہ ہوئے گی، ویرو تو آٹی مرضی ہے، سانو ابلیس کہہ لو، سوائے ابلیس کے سبھی تو خوشیاں منا رہے ہیں، ابلیس کہہ لو، شیطان کہہ لو، وہابی نجدی کہہ لو، گستاخ کہہ لو،
تہاڈی مرضی ہے، لیکن اسی تے کام وہ کرنے ہاں جہدے تے نبی پاک دی مہر ہے۔ باقی تسی ساڈے بھائی ہو، تانے مار سکدے ہو، میرے دے سکدے ہو، سانو ساڑن واسطے پتہ نہیں کی کچھ کر سکدے ہو، حضرات اسی تے وہ کرنے ہاں جو صدیق و فاروق نے کیتا، عثمان و حیدر نے کیتا، حسن و حسین نے کیتا۔ اللہ ساڈا انہاں دے نال شمار فرما دے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم۔